ہر سازش رہ گئی نیچاں دی، ہر نیچ نوں لبھیا راہ کوئی نہیں۔ ناپاک ارادے مر گئے، رہی حسرت دی خانقاہ کوئی نہیں۔ اور میں ساقی خوش ہاں اس گل تے، ایہدے تخت نوں سگیا ڈھا کوئی نہیں۔ ہک میں نہیں جگ دا جگ آہدا اے، عمران دے ورگا شاہ کوئی نہیں۔ اللہ عزتاں شالا ہور دیوس، ساڈے دل وچ قدر ودھا چھوڑیس۔ چاٹاں مار کے کفر دے منہ تے، وت تاریخ اچ سیف دہرا چھوڑیس۔ اور ساڈی آون آلیاں نسلاں نوں گل بہوں وڈی سمجھا چھوڑیس۔ ویچی نہیں خودداری خان اپنی، ٹھڈے مار کے دولت واہ چھوڑیس۔ کئی جت کے وی ہن ہر ویندے، ساڈا خان تاں ہار کے جتا اے۔ منہ منہ تے چاٹاں دشمن کوں، جند جیو اس مار کے جتا اے۔ اور انڈیا توں گھن امریکہ تائیں ہر نوں للکار کے جتا اے۔ لکھاں میں جیہے چاہون والاں دا، ہاں شازل ٹھار کے جتا اے۔ ناں دیون دی نہ کوشش کر، اساں لوک بے نام آں صدیاں دے۔ ساڈے گل وچ طوق غلامی دے، تائیں ویکھ ناکام آں صدیاں دے۔ اور جیہڑا چاہوے دہشت گرد آکھے، انج زیدی بدنام آں صدیاں دے۔ ساکوں درس نہ دے خودداری دے، اساں لوک غلام آں صدیاں دے۔ اور جیندے ذہن تے غلبہ اے پیسے دا، او نسل دا کدن سوچیسی دس۔ اساں خان ضمیر فروشاں کوں، تیری کیویں سوچ جگیسی دس۔